پھل تے گلاب وانگوں کھلی پئی اے ماں میری ایہہ۔ ویکھ کڈی سوہنی لگدی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگر کوئی پولیس والا بھائی مینوں سن رہیا، ٹھیک اے، سب توں پہلے تے یار تسیں ساگر لبھو، ٹھیک اے، فیر ساگر دی بڑھی لبھو تے تیجا جیہڑا ساگر دی گڈی لبھو، ٹھیک اے۔ ایہہ تنے شیواں چکو، کیوں ساڈا برباد کیتا جینا، مینوں تے ساگر نئیں جین دیندا۔ السلام علیکم، کی حال چال نیں؟ امید کردا تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ لو جی، اج دا جیہڑا ولاگ اے، میں سوچ رہیا کہ میں ایہنوں سٹارٹ کراں اردو دے اندر، ٹھیک اے۔ اگر اردو میری سیٹ رہی تے فیر آپاں تھوڑا جیہا اردو وی نال ٹرائی کراں گے، ٹھیک ہے۔ تو جی، کیسے ہیں آپ سب؟ امید کرتا ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ کیا حال چال ہیں؟ بیوی بچے، صحت، طبیعت سب فٹ فاٹ ہے، سب خیر خیریت سے ہوں گے۔ اچھا جی، میں نے کچھ ڈسکس کرنا تھا یہ تھوڑا سا کہ جی ماں میری مجھے نکال رہی ہے جی گالیاں، گالیاں لائک ان ورڈز کہ ڈانٹی جا رہی ہیں صبح سے، کہہ رہی ہیں کہ جی ایہہ داڑھی دوڑھی وی لہوا لا، منہ دا کی حال بنایا پیا، ٹھیک ہے۔ تو میں ابھی دل تو کوئی نہیں کر رہا، میں سوچ رہا تھا کہ چلو میں یار اتروا ہی لوں، لیکن پھر بھی دل کوئی نہیں کر رہا، کیونکہ میں نے شاور لے لیا۔ مسئلہ میرا یہ ہے کہ میں نے داڑھی اتروانی ہو، میں نے بال کٹوانے ہو، جب میں لے لیتا ہوں شاور، شاور لینے کے بعد میرا دل نہیں کرتا، کیونکہ دوبارہ بندے کا یار ابھی اتنی زیادہ گرمی تو ہے نہیں کہ بندہ دو دو تین تین بار دن میں شاور لے۔ تو ابھی مجھے بتاؤ کہ شاور لے، شاور نہیں، مطلب مجھے لگ رہا ہے کہ یار اتنی داڑھی سوٹ کر رہی ہے، اتنا کوئی خاص تو نہیں ہے، مطلب اتنی زیادہ خراب نہیں ہوئی۔ دیکھیں، چیک کر کے بتاؤ نا یار۔ اوہ، آگے تو فون آ گیا۔ مطلب اتنی زیادہ نہیں ہے کوئی بڑی، لیکن چلو مان لیتے ہیں۔ مونچھوں کا میں سوچ رہا ہوں یار کہ بڑی رکھوں اب، لیکن اب چلتی ہے بھائی، گھر میں ہے، گھر والوں کی چلتی ہے۔ تو ادھر کیا ہو رہا ہے ہمارے گھر کے اندر آج؟ گھر کے اندر بھائی ہر چیز بکھری پڑی۔ میں سوچ رہا تھا کہ ابھی عید پہ ہی اترواؤں، کیونکہ ابھی دیکھو، ابھی ٹائم تو بہت زیادہ شارٹ رہ گیا عید کے اندر۔ اگلے سال لہوا لویں، کی ہو گیا؟ کی ہے؟ اگلے سال لہوا لئیں۔ نہیں، نہیں، تسیں اج اردو بولنی اے، اج تہاڈا چیلنج اے۔ نہیں، میں نہیں اردو بولنی، میں پنجابی بولنی، توں اردو بول۔ نہیں، اج تہاڈا چیلنج اے، تسیں اردو بولنی اے۔ میری نا ہن اردو تے پنجابی رل رل جانی اے۔ خیر اے، رلن دیو، کوئی مسئلہ نہیں اے۔ رل مل جاوے تے تسیں کوئی ٹینشن نہیں لینی، ٹھیک اے؟ اگر کمبینیشن ساڈا ہو جاندا اے تے اوہ کوئی مطلب اینا زیادہ ڈفیکلٹ پروسیس نہیں اے۔ توں اک کم کر، اج آپدے گرم کپڑے نا۔ ساریاں توں پہلے چھڈو، سب توں پہلے چھڈو، ٹھیک اے؟ یار فیر تسیں میری وی اردو پنجابی مکس کرائی جا رہے، ٹھیک اے؟ ایہہ گلابی اردو بن جانی، ٹھیک ہے۔ یہ دیکھیں ہمارے گھر کے اندر کیا ہو رہا ہے۔ سب سے پہلے تو آپ بتائیں نا کہ یہ آپ نے کیا کیا ہوا ہے۔ دیکھیں وہ بیڈ کے اوپر میرے لیپ ٹاپ، یار، سمجھ نہیں آ رہی۔ میرے لیپ ٹاپ کے اوپر کپڑے پھینکے ہوئے ہیں، ادھر کہاں کپڑے پھینکے ہوئے ہیں۔ اب ایک اور مزے کی بات، اتنی بڑی کبڈ، ٹھیک ہے، مطلب یہ اتنی بڑی نہیں ہے کوئی، میں آپ کو یہاں سے دکھاتا ہوں، اتنی بڑی نہیں ہے، لیکن پھر بھی یار یہ دو ڈور ہے اس کے، ٹھیک ہے، لیکن اوپر سیم اتنا ہی روم ہے ہمارا سیکنڈ فلور کے اندر، ٹھیک ہے، اس کے اندر کبڈ ہے اس کونے سے لے کے یہ دروازے تک، ٹھیک ہے۔ یہ جتنا آپ کو فریم نظر آ رہا ہے نا، یہ اس کو کیا بولتے ہیں، یہ جو شیشہ ہے، ٹھیک ہے، یہ شیشہ اور یہ کبڈ اس پورے اتنی دیوار کے اوپر فل کبڈ ہے، ٹھیک ہے، جو کہ ابھی تک فل خالی پڑی ہوئی ہے، آلموسٹ خالی ہے، اس میں کچھ میرے کپڑے ہیں جسٹ، ٹھیک ہے، وہ خالی پڑی ہوئی ہے۔ لیکن اس کے بعد یہ بیڈ کے پیچھے دیکھیں، یہ بیڈ کے پیچھے نا ہمارے ایک یہ چیز بنی ہوئی ہے، اب اس کے اندر کپڑے رکھے ہوئے ہیں جی، کہ جی میرے کپڑے یہاں پہ محفوظ ہیں، نہ اس کبڈ میں محفوظ ہیں، نہ اوپر والی کبڈ میں محفوظ ہے، ٹھیک ہے۔ ایہہ میرے کپڑے ای انہاں کبڈاں کہن ڈیا میں، انہاں سیفاں دے وچ جیہڑے میرے کپڑے ای۔ پورے آ جان، اینا تھوڑا ہے۔ ٹھیک ہے، تو لو جی، اب بتائیں کہ آپ لوگوں کے گھروں میں بھی ایسا ہوتا ہے؟ اب اس کے بعد آپ لوگ کہہ رہے ہوں گے یار کہ یہ کیا بریف کیس کے اندر کپڑے رکھے ہوئے ہیں، ٹھیک ہے، مطلب گھر میں کبڈ ہونے کے باوجود آپ لوگ کبڈ کے اندر کپڑے نہیں رکھتے، کیا سین ہے؟ تو بھائی یہ سینیریو ہے کہ جی دل مطمئن نہیں ہوتا ہماری محترمہ صاحبہ کا۔ محترمہ کہتی ہیں کہ میرے کپڑے ہو جانے نیں پتر خراب تے میں رکھنے نیں آپدے تے جندرے جندرے مار کے۔ اک اوہ نکی جیہی رکھی ہوئی اے اتے، کچھ ساڈے اتے ہور بکسے پئے نیں۔ نہیں، ایہہ مائیاں بیبیاں جیہڑیاں کہندیاں نا بکسے چ، ٹیچی چ جیہڑے کپڑے نا، اوہ سیف رہندے نیں۔ اچھا۔ ایویں کبڈا کبڈا جاوے، کوئی شے وڑ جائے یا کوئی چیز لگ جائے تے ایڈے مہنگے مہنگے سوٹ خراب کرنے، فائدہ؟ اچھا۔ میں تاں جلدی چینج نہیں کردی، میرے سوٹ خراب نہ ہو جان۔ اچھا، میں آپ کو مزے کی بات ایک اور بتاؤں، یہاں پہ جی، جو اوپر والے کمرے میں اندر کبڈ ہے نا، ٹھیک ہے، وہاں پہ کبڈ تھی پہلے، وہ جو دوسری ہوتی ہے، پورٹیبل ہوتی ہے نا، آپ اس کو سوئچ کر سکتے ہیں کہیں پہ بھی ایزیلی، وہ والی کبڈ پڑی تھی۔ لیکن جی نہیں، وہ کبڈ گھر میں اچھی نہیں لگتی، ٹھیک ہے، وہ کبڈ گھر میں اچھی نہیں لگتی، اس کو کر دیا سیل، ٹھیک ہے، بالکل فریش پیس تھا، کوئی 2-4 مہینے یوز کیا تھا اس کو، اس کو سیل کر کے، ٹھیک ہے، پورے 1.5 لاکھ روپے کی اوپر والے کمرے کے اندر نئی کبڈ بنوائی، اور نئی بننے کے بعد اس کے اندر کیا رکھا ہوا ہے؟ پیٹی سے نکال کے رضائیاں کمبل اس کبڈ کے اندر رکھ دیے۔ پیٹی سے نکال کے اس کے اندر رکھ دیے۔ پیٹی میں پڑے ہوئے وہ خراب ہو رہے تھے، وہ کبڈ کے اندر خراب نہیں ہوتے، اور جو کبڈ کے اندر کپڑے پڑے ہوئے تھے وہ بریف کیس کے اندر اور ادھر بیڈ میں، یہاں پہ، یہ دیکھنا، یہ دیکھنا، یہ دیکھنا، یہ گئے تجوری میں۔ یہاں پہ جی خراب نہیں ہوتے، یہاں پہ یہ چیز خراب نہیں ہوتی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ۔ لے جی، اج تے بےبے نے کڈھ کالا جوڑا لیا اے، بلے تیرے، اج تے میں کہنا شنگار شنگور اے۔ چل۔ لو، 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 کالا نہیں سوٹ پانا چاہیدا اے، سوہنا نہیں لگدا رمضان دے مہینے چ۔ نہیں، نال کالا وی اے تے ویکھیا۔ اوہ رمضان دے مہینے دے وچ دیکھو، ایہہ رمضان دے مہینے چ گناہ اے؟ تسی مینوں سچ سچ دسو، رمضان دے مہینے چ کالا سوٹ نہیں جچدا؟ نہیں اے۔ جوڑا تسی پایا، میں کہندا پھل تے گلاب وانگوں کھلی پئی اے ماں میری۔ ویکھ کڈی سوہنی لگدی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہ کر دے، چٹا کر دے۔ ایہہ گلاں نہیں سوہنیاں چنگیاں، ایہہ گلاں چنگیاں نہیں اے۔ آ کہ چٹا کر دے، گلابی کر دے۔ کر کے دے تے فیر ہی اے نا۔ نہیں، ایہہ گلاں تے ماڑیاں نیں نا، ہن ایہہ تے کوئی گل نہیں اے۔ گرین کر دے آہ والا۔ آہ گرین کر دے۔ لے، ایہہ مینوں رنگ سوہنا لگدا، ایہہ تسی اج تک نہیں پایا۔ ہاں، ایہہ پا لینے آں۔ ایہہ جیہڑا نا، ایہہ جیہڑا رنگ، ایہہ مینوں واہوا لگدا۔ کدھر گئی ایہدا قمیض؟ ایہہ جیہڑا نا، ایہہ میں تہانوں دکھانا، اک منٹ، لے، قمیض وی پٹھا کر کے رکھیا اے۔ اللہ ہدایت دے ہم سب مسلمانوں کو۔ نہیں، نہیں، اج گرین کردے آں، اج گرین کردے آں تے میں فیر آپدی ماں نوں جیہڑا نا جی۔ مینوں سمجھ نہیں آندی، نہ موسم ٹھنڈا اے نہ گرم اے، کیہڑے بندہ کی کرے؟ مینوں تاں کوئی سُر سُر نہیں لگن ڈئی۔ تہانوں ایندی سمجھ نہیں آندی، مینوں اک ہور گل دی سمجھ نہیں آندی۔ یار، ایہہ صرف میرے نال ہو رہیا کہ تہاڈے نال ہو رہیا؟ میں ٹک ٹاک کھولدا، میں انسٹاگرام کھولدا، ٹھیک اے، تے میرے کول صرف اک ہی چیز آ رہی اے، ساگر دی ووہٹی لیندی، اوہ پتہ نہیں ٹیکہ چلا، اگے کی کہندا اے؟ مینوں تاں کوئی پتہ۔ مینوں تے ڈرائیوری سکھا، ٹھیک اے۔ ایہہ بھاویں اگر کوئی ساگر سندا پیا اے، ٹھیک اے، تے تہاڈی مہربانی اے، بھاویں تسی آپدی بڑھی نوں جیہڑا اے نا کوئی تھوڑا سنبھال کے رکھو۔ کیوں دوسریاں دے گھر خراب کردے، برباد کر رہے جے، ٹھیک اے ساگر بھائی۔ تے اوس توں بعد اگر کوئی پولیس والا بھائی مینوں سن رہیا، ٹھیک اے، سب توں پہلے تے یار تسی ساگر لبھو، ٹھیک اے، فیر ساگر دی بڑھی لبھو تے تیجا جیہڑا ساگر دی گڈی لبھو، ٹھیک اے۔ ایہہ تنے شیواں چکو، کیوں ساڈا برباد کیتا جینا۔ مینوں تے ساگر نہیں جین دیندا۔ میں انسٹاگرام کھولدا کسے ہور کم لئی، اوتھے مینوں ساگر لے کے بہہ جاندا، ٹھیک اے۔ جیہڑا ہوندا ساگر دی پتہ ہی کر لے نا، پچھ لا کتھے رہندا وا۔ جیہڑا ہوندا ساگر دی ووہٹی لیندی ٹیکہ چلا، ٹھیک اے، اوہ ساگر دی ووہٹی چلا لیندی اے، سانوں مینول نہیں چلاؤنیاں آؤندیاں، سانوں تے آٹو چلاؤنیاں آؤندیاں، ٹھیک اے۔ ساگر دی ووہٹی دے چکراں دے وچ ایتھے پتہ نہیں کنے ایکسیڈنٹ ہو گئے نیں، بڑھیاں نے ایتھے ہڑتال مچائی پئی اے کہ جی ساگر دی ووہٹی چلا لیندی اے، ٹھیک اے، سانوں وی گڈی چلاؤنی سکھاؤ، ٹھیک اے۔ تے ایویں دے کم نہیں کردے۔ بھائی ساگر، اگر تسی سن رہے جے تے آپدی بڑھی نوں یار تھوڑا سنبھال کے رکھو، کنٹرول چ رکھنا چاہیدا بڑھیاں نوں۔ وی بلیک پینٹ دے نال نا شرٹ سلائی کروا لا۔ کرا لینے آں، کرا لینے آں جی۔ آہ ریشمی کپڑا کڈھ دتا کتھوں سیالاں والا۔ ریشمی نہیں گا ایہہ۔ ایہہ توں ویکھ تے سہی، باہر دا کپڑا اے۔ باہر دا کپڑا؟ ہاں جی۔ سوا لینے یار۔ دسو یار، ایندی شرٹ سوہنی لگے گی؟ دو شرٹاں وا۔ ایندی شرٹ سوہنی لگے گی؟ میں کہنا فیر ایندا کرتا سواواں۔ کرتا نہیں، ایہہ شرٹاں دا کپڑا اے۔ لو جی، ایندی میں سوانا فیر شرٹ۔ تینوں اگے کہیا سی سلائی کرا۔ چلو سوانا۔ ٹھیک اے۔ ایہہ میں سوانا۔ تے فیر میری ساگر والی گل ادھ چ رہ گئی۔ تہاڈے اگے میں بینتی کردا، اک ہتھ نال میں ہتھ جیہڑا نا جوڑ رہیا، دوسرا ہتھ چ میرا موبائل، میں نہیں جوڑ سکدا، ٹھیک اے۔ ساگر بھائی، سب توں پہلے تہانوں سلوٹ کہ تسی جیہڑا نا اینا انڈیپینڈنٹ آپدی بیوی نوں رکھیا، ٹھیک اے۔ میں کہنا تہاڈے توں میں گوڈے گوڈے خوش ہاں۔ تے اوس توں بعد بھائی تھوڑا جیہا کنٹرول کرو، ٹھیک اے۔ ایہہ تہاڈے ٹیکے دے چکراں دے وچ نا ایتھے پتہ نہیں کنی کو عوام جیہڑی نا برباد ہوئی پئی اے، ٹھیک اے۔ تے مہربانی کرو کہ اسی انسٹاگرام تے جائی دا تھوڑا انجوائمنٹ واسطے، کوئی ہور شے سانوں ویکھ لین دیو، ٹھیک اے۔ ایہہ ساگر دی ووہٹی توں علاوہ وی کوئی ہور کم ہے دنیا دے وچ کرن واسطے۔ سارے کھلار کے رکھ۔ ٹھیک اے۔ اوہ کھلرنا ہی سی سوہنیے، کھلرنا ہی سی۔ ہن ایہہ تے گل نہ کرو کہ بابا جی کھلرنا نہیں اے۔ ہن جی ٹھیک اے، ویڈیو اوہ بہت ہو گئی اے لمبی، ٹھیک اے۔ ہن میں جاواں تے بھرا تہاڈا کراوے آپدی داڑھی شاڑھی نوں کوئی مالشاں مولشاں، ٹھیک اے۔ تے اب خط وغیرہ کرواتے ہیں، اس کے بعد۔ کپڑے استری کر دے۔ ہیں؟ آہ کپڑے استری میرے کول کر دے۔ ہیں؟ ہاں۔ ہیں؟ ہیں؟ ایہہ میں پاؤنی آں تیرے کن چ کوئی شے جیہڑا۔ مجھے کچھ سنائی نہیں دے رہا ماں، مجھے کچھ سنائی نہیں دے رہا۔ ہاں، ہن تاں سنائی دا۔ ماں، مجھے کچھ سنائی نہیں دے رہا۔ لو جی، پہلے ماں کو کپڑے استری کر کے دیتے ہیں، اس کے بعد پھر جاتے ہیں، خط وغیرہ کرواتے ہیں، پھر آپ کو ساتھ ساتھ آگاہی دیتے ہیں، ٹھیک ہے؟ اوہدے چ وی کم والے سوٹ پئے سی، اوہدے وچ رکھنے آ۔ کتھے پئے نیں؟ اوہ شادی تے نہیں گئی سی؟ اوہدے چ پئے نیں کم والے سوٹ۔ آہو، ایہہ نکیاں نکیاں اٹیچیاں بھر بھر رکھیاں۔ چلو۔ اوہ شادی تے گئی سی، اوداں ہی رکھے۔ اک تے تہاڈے جیہڑے نا، تیری خیر، اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ ایڈا بھارا، ایڈا بھارا، ایڈا بھارا۔ اینے تے وچارے ساگر دی ووہٹی کول سوٹ نہیں ہونے جنے تسی رکھے۔ ہجے جی لوکی کمنٹ کر کے کہندے، اگر تسی ٹک ٹاک دیکھو نا، ماں تہاڈی کول کپڑے نہیں آ، تسی کپڑے نہیں لے کے دیندے۔ آہ ویکھ لو جی، اوہ کڈا بریف کیس جی کھولیا جی، ایہہ کھولیا تے ہجے کپڑے دے وچ وی پئے نیں، ایہدے پچھوں اوہ بیڈ دی اوہ ڈرار جیہی وی بھری ہوئی اے۔ تے اک پنڈ بنھی کپڑیاں دی، اک پنڈ بنھی کپڑیاں دی، ٹھیک اے۔ چلو ایہہ تے گرم، باقی دوجے سارے بریک نیں۔ چلو جی، ملدے فیر آپاں انشاءاللہ تھوڑی دیر تک۔ لو جی، اب ہم لوگ جا رہے ہیں جی، ایک تو دوسرے کا جگ صحیح کروانا، جگ۔ اوہ انجن والا خراب ہویا پیا سی۔ میری اردو انگلش 4 دن مکس ہوئے گی، اردو پنجابی۔ اک تے جگ صحیح کرانا، سیکنڈلی جی آپاں خط وغیرہ کروانا تے ٹائم کافی زیادہ شارٹ ہے، کیونکہ میں نکل ہی گھروں رہیا واں 5:20 تے، تے 6:15 وجے افطاری ہو جاندی ہے۔ تے جی ہن آپاں چلدے آں تے اس توں بعد انشاءاللہ فیر آپاں نا اگین ملدے آں تھوڑی دیر تک انشاءاللہ۔ باہر اج کافی موسم فریش ہے، چیک کرو ہوا چل رہی ہے تے پودے جیہڑے نا اپنے فل ہل رہے نیں۔ چلدے آں تے انشاءاللہ ملدے آں تھوڑی دیر بعد۔ Later. لو جی، برتناں والی شاپ پہ پہنچ چکے ہیں ہم۔ یہ مشین خراب ہو گئی تھی، جیسے کہ وہ جگ خراب ہو گیا تھا جوسر کا، تو میں نے کہا وہ صحیح کروا لیں، بس اس کے لیے آئے ہوئے ہیں۔ تو یہ صحیح کرواتے ہیں، اس کے بعد اس کو تھوڑا ٹائم لگے گا، 10 منٹ، اس کے بعد پھر نکلتے ہیں۔ پھر وہ باربر سے ٹائم لیا، پھر خط شط کرواتے ہیں انشاءاللہ۔ پھر دعا تو ہے، امید تو ہے کہ افطاری تک گھر پہنچ جائیں گے، لیکن لگتا نہیں ہے۔ افطاری تک گھر پہنچتے ہیں تو پھر کیا، بھانڈے ویکھ لو جی، ٹھیک ہے، سوہنے نیں۔ تے افطاری فیر انشاءاللہ گھر جا کے کردے آں۔ لو جی، افطاری بالکل ٹائمو ٹائم تے پہنچی پئی ہے تے ہجے میں صرف جوسر صحیح کرا کے آیا، خط خط رہ گیا۔ آپ میں کی کراں، افطاری سر تے پہنچی پئی، میں بازار اینا ٹائم لا کے مینوں، میں کی کراں؟ ویکھو، گھرے آؤندے تسی بیل دے دینی ہے تے بابا جی رولے شروع ہو جاندے نیں، بھجو، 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 ٹھیک ہے۔ ہر روز دی طرح میں گھرے آیا تے جی افطاری the time ہویا پیا پورا، صرف رہ گئے نیں 1 توں 1.5 منٹ۔ شیک تیرے بھرا نے بنا لیا، کیونکہ جوسر صحیح کرا لیا تے میں شیک بن گیا اج فائنلی۔ تیل اتے رکھ دتا ہے، ٹھیک ہے۔ تے ہن فیر اوہی سموسیاں سموسیاں بن رہیاں نیں۔ ہن ایہہ افطاری دا سامان کردے آں تیار، اس توں بعد افطاری کر کے فیر افطاری توں بعد آپاں انشاءاللہ ملدے آں۔ تیل ادھر اپنا مارن لگ گیا کڑاکے۔ تسی کہنا روز ایندی ویڈیو افطاری، افطاری، افطاری۔ اج تھوڑا سیپریٹ نال کی دو چار تھکا تے دہی بھلے جیہیاں بنائیاں نیں، ٹھیک ہے۔ تے ہن بھائی ہے روزے نیں تے افطاری بننی ہے۔ ہن انشاءاللہ افطاری کردے آں تے افطاری توں بعد آپاں ملدے آں انشاءاللہ دوبارہ۔ 2 hours later. چلو جی، ہن آپاں جیہڑا نا چلیے تے خط کروا کے آنے آں، اس توں بعد انشاءاللہ آپاں ملدے آں۔ ہن چلو جی، آپاں جا رہے آں خط کرواؤن واسطے، خط کروا کے واپس آ کے ملدے آں۔ ایہہ اپنا ٹاؤن ہے، اتھوں سیان لو عوام نے جنی سیاننا ہے، ٹھیک ہے۔ اونج بہت ساری عوام پچھدی ہے کہ تسی کتھوں ہو، کتھوں، تے اونج تے نہیں دسیا جاندا، تسی انج سیان سکدے جی، ٹھیک ہے۔ انج سیان کے اندازہ لا کے دسو کہ جی میں کتھوں آں۔ باقی ہن آپاں انشاءاللہ جا رہے آں تے آپاں جا کے پہنچ کے فیر آپاں ملدے آں۔ لو جی، آپاں پہنچ گئے آں ہن جیجا جی دی دکان تے، تے ہن آپاں خط کرائیے تے خط کرا کے تے فیر آپاں چلدے آں گھر نوں۔ جیجا مینوں لگدا تے کوئی نہیں پیا، میں اچانک صبح دے چار فون کر لئے۔ السلام علیکم۔ کتھے جی تہاڈے استاد جی؟ ٹھیک ہو؟ استاد کدھر گیا؟ آیا نہیں؟ میں فون کیتا سی ہن، کہندا میں 2 منٹاں چ آیا۔ بھائی جان، میں خط آپدا کراؤن آیا، میں تہاڈا نہیں کرن واسطے آیا۔ دو بندے چمبڑ گئے جی مینوں۔ دادا کر دے یار، منٹ مار، کپڑا لاہ یار، منٹ مار، شرٹ لاہ منڈے دی ذرا، پپو شپو بنا کے۔ اج ایہنے میرا خیال ہے روزہ چھڈنا سویرے جا کے، ہے نا؟ نہیں روزہ، میں یار اج دا روزہ بڑا اگوں اوکھا کڈھیا ہے میں۔ بابا جی تہانوں ہنے منڈا بنا دینا سی، ویکھیں تے جا۔ نہیں، میں کیہڑا ایتھے بابا لگن ڈیا، اگے کہندا منڈا بنا۔ لو جی، اس وقت ہم موجود ہیں دبئی سیلون میں۔ کتھے؟ چودھری دبئی سیلون ہے۔ دبئی سیلون میں اس وقت جی، چودھری سلمان صاحب کا خط شروع ہونے لگا ہے جی۔ ہاں، اچھے اچھے۔ جی آیاں نوں جی، خوش آمدید، جی آیاں نوں جی۔ لیاؤ جی، ڈبے چ پانی لے کے منٹ مارو جی۔ چھیتی کرو۔ اسی دیسی جیہے بندے آں تے ایسے پر بول وی کہہ سکدے آں، پر اسی ذرا پینڈو جیہے بندے آں تے ڈبے چ پانی لیا یار۔ ہاں، چھیتی پانی لیاؤ۔ چھیتی لیا ذرا، اس طرح تیز کر پتر، نواں بلیڈ پا اک ہور۔ لو جی، چودھری سلمان صاحب سدھے ہو جاؤ۔ میں کہ، اچھا۔ انشاءاللہ کم شروع ہون لگا۔ لیاؤ قینچی کنگھے اس طرح پھڑاؤ جی۔ ٹوکے قینچیاں پھڑاؤ۔ سارا کجھ پھڑا دیو، سارا کجھ۔ دوجی قینچی پھڑاؤ جی۔ یار استاد جی، آہ کل والا کوئی کم صحیح کر لو۔ یار، استاد جی نے کی کیتا ہے بھائی نے، ایہہ میں تہانوں وکھانا، ایہہ ایتھے کر کے نا، اوہ کل باہر اک۔ ایہہ استاد جی بھلا کیوں کل رکھے نیں؟ ایہہ میرے ہر ہفتے وجدا، ہر ہفتے وجدا، میری ہڈی پاڑ دتی ایہنے۔ سر، میں بھلا کیوں تہانوں دسن لگے کیوں رکھیا ہے۔ کیوں رکھیا؟ کئی بندے نا خط کران لگے سست ہو جاندے، اسی آپ پیر مار کے نا لت جی، تے جدوں کل وجدا بندہ اوہ چوکس ہو جاندا، فیر اسی اوہدا خط فیر شروع کر نہیں، میں گھروں بھاویں چوکس ہو کے آیا، بندہ گھروں پتہ نہیں کنیاں مشکلاں چوں نکل کے آؤندا ہے۔ ایہہ میرے تن واریاں ہو گیا، میں آ کے بہنا، میں سدھا سدھا ہو کے نا، میرا کم ہے انج پیراں لاؤنا۔ اوہ میں ہڈی پچھے کردا۔ سوری، اگلی واری آپاں پیر لہوا کے نا تے باہر رکھ دیاں گے، خط کرا کے فیر پیر لا تے لا۔ میں آ کے بہنا، میں ہڈی پچھے کردا تے کل میری ہڈی چ وجدا ٹھاہ کر کے، اوہ انج میخ وکھری وج جاندی میری۔ ایہہ تے اوہ حساب ہویا نا کہ سینے نال لگ جا ٹھاہ کر کے، تے کرسی نال لگدا ٹھاہ کر کے۔ ہاں جی، ہاں جی۔ لو ویرے، ٹھیک ہے فیر، ہیں۔ جی چودھری صاحب، سلمان صاحب، آپ تو تہاڈا خط ہو گیا جی۔ اس طرح منہ اوپر کرو، بندے نوں پتہ لگے جی۔ بہت شکریہ جی۔ ہیلو چودھری سلمان صاحب، اینڈ یہ دیکھیں بھائی جان، ادھر کرو چودھری صاحب، سوہنے لگن لگ پئے۔ لو جی، خط شت اپنا ہو گیا۔ لے جی، ہن تسیں دسنا اے، بھرا تہاڈا فیر سٹار لگ رہیا کہ نہیں؟ ٹھیک اے۔ سپر سٹار ای لگ رہیا سر جی۔ اک ڈرامہ آندا سی نا انڈیا دا super star, star plus. Star plus channel سی۔ ہاں، اوہ نہیں لگ رہے۔ اچھا۔ تسیں سلمان سٹار لگ رہے جی۔ چلو، جیویں ای آ، تہاڈا بھرا فیر سٹار اے، ٹھیک اے۔ ہاں جی، کتھے جانا؟ موٹر سائیکل چلانی آندی کہ نہیں؟ نہیں آندی۔ ایہہ توں پچھے بہن والا جوانا جی۔ ہائے، کھل جا یار۔ لو جی، ہن بھائی نوں اتاریے تے اس توں بعد فیر انشاءاللہ آپاں چلدے آں تے واپس جا کے ملدے آں تہانوں گھر جا کے۔ تہاڈی بن گئی اے جی، آ لو، ٹھیک اے، یس اے۔ 1 hour later. لو جی، ہم پہنچ چکے ہوئے ہیں گھر۔ کہاں پہنچے ہیں؟ گھر۔ بھرا تہاڈا بن گیا اے بندہ، بندہ بن گیا۔ یس میس ہو گیا کم۔ ہیں؟ اگے کی سی؟ نہیں، اگے اوہ داڑھی بہت وڈی وڈی ہوئی پئی سی، ہن میں کہیا فریش ہو گیا کم، میں انسان بن گیا اے۔ اگے بگلول۔ پرانی شکل واپس آ گئی، مینوں آپدا منہ نکا نکا لگن لگ گیا سچی۔ اگے بگلول سی تے ہن بندہ بن گیا۔ میں کہندا مینوں آپدا منہ سچی نکا نکا لگن لگ گیا۔ آہ ویکھو، چیک کرو۔ اگے چھجا جیہا بنیا پیا سی۔ اوہ واہوا دن ہو گئے سی، ٹائم نہیں لگدا پیا، چیک کراں میں۔ ایہہ واقعی ایہہ فریش ہو گیا کم اے۔ میں کہندا ہیرا نکلیا تھلے دوبارہ۔ تراشیا گیا نا دراصل، تراشن توں بعد فیر کہندے ہیرا جیویں اوہ۔ کندھ نوں مٹی لائی اے، سوہنی لگن لگ جاندی، بندے نوں پوچا پوچا لایا ہوئے تے سوہنا لگدا۔ میں پوچا پوچا نہیں لوایا، بڑھیاں پوچے پوچے لا کے سوہنی لگدی۔ نہیں نہیں، اسیں تے پوچا ای ایہنوں کہندے۔ اسیں سادے بندے آں، ٹھیک اے۔ تے ایہہ تاں ہن سانوں نہ دیو۔ تے ماموں تیرا فون کرن ڈیا۔ ماموں تے میری ہو گئی گل اے، ہن فون آ رہیا ماموں دے، کسے بیلی بولی دا ہوئے گا۔ A few moments later. Vlog ابھی چل ہی رہا تھا کہ سینٹر میں سے ایک نا تھوڑی امپورٹنٹ کال آ گئی، تو اس کے بعد جو ہے نا وہ میں کال پہ لگا رہا اور والدہ گئی ہیں سو، اس وجہ سے پھر مجھے روم میں آ کے ولاگ اینڈ کرنا پڑ رہا ہے۔ تو اگر آپ کو ویڈیو اچھی لگی ہے تو ویڈیو کو آپ نے لائک، شیئر، کمنٹ کرنے ہیں، اور چینل کو سبسکرائب نہیں کیا، نئے ہیں چینل کے اوپر تو چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن لازمی پریس کریں تاکہ آپ کو ہر آنے والے ولاگ کا نوٹیفکیشن ملتا رہے۔ اور باقی مجھے دیجیے اجازت، ٹھیک ہے، اور بتانا ہے کہ آپ نے یہ گلابی اردو والا آپ کو ولاگ کیسا لگا، ٹھیک ہے، کیونکہ ابھی کافی دنوں سے پھر میں کنٹینیوسلی جو ہے نا وہ پنجابی یوز کر رہا تھا، اس وجہ سے اردو میں نا وہ ہو تو یہ رہا ہے کہ اچانک سے مائنڈ میں نہیں ہوتا نا، مائنڈ میں پنجابی آتی ہے تو پھر وہ فوری سے پنجابی نکل جاتی ہے۔ یہ سینیریو ایک بار بار ہو رہا ہے۔ تو باقی آپ نے بتانا ہے کہ جی کیسا لگا ہے، اور پھر کومبو لے کے چلیں گے۔ کومبو ٹھیک ہے، مطلب پنجابی وی چلن دیو، اردو وی چلن دیو، جو منہ چ آندا اے میں کہنا بولی جاؤ۔ باقی دیو اجازت، اللہ حافظ، لو you ہو گیا۔